ضرورت نہیں مشورے ودے کرندن اللہ دے پاک پہ مرض رت عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریت فس یبرئ کلا و ان کنت المم تے بے ذنب فاستغفر اللہ و ان العبد اذا اعترف بذنبه ثم تاب تاب اللہ علیہ اللہ دے رسول آدن حضرت عائشہ فرمیندی میں روندی حالت دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جڑے ویلے ایو کو جادن ان کن تے بریات الفسا یبرئ کلا و ان کن تے المم تے بے ذنب فاستغفر اللہ او عائشہ او عائشہ ان کن تے بریات الفسا یبرئ کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریاتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے المم تے بے زمبن اگر انسان اور دینا تے نال گناہ ہو گئے تا فاستا فیر اللہ اللہ کڑ معافی چا مانگ معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھتا جو جان ذات جو اللہ دی فاستغفر اللہ اللہ کڑ معافی چا منگئی جرے ویلے بندہ اپنے گناہ دے اذا طرف بے ذنبی جرے انسان اپنے گناہ دے اعتراف اللہ دے سامنے چا کریں دے ثم تاب ود توبہ چا کریں دے تاب اللہ علیہ اللہ بھی اوندو متوجہ ہوویں دے اگر تیرے کول بر فرض وال محال انسان ہون دے ناطے نال جرم ہو بھی گئے عائشہ مہربانی کر اللہ کڑ معافی چا منگ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندین پہلے میں روندی بیٹھی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ کہل آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھا اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہیں یہ لفظ آکھینا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھا عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدھے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی آمی جیرے یہ الفاظ میں سنے نا میرے آنسوں ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمیندن واللہ ما قول لرسول اللہ اللہ دی قسم میں کیا کہ اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نہیں مشورے ودے کریندن اللہ دے پاک پہ مرض رتم عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریت فس یبرئ کلا و ان کنت المم تے بے ذنب فاستغفر اللہ و ان العبد اذا اعترف بے ذنب ثم تاب تاب اللہ علیہ اللہ دے رسول آدن حضرت عائشہ فرمیندی میں روندی حالت دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جڑے ویلے ایو کو جادن ان کن تے بریات الفسا یبرئ کلا و ان کن تے المم تے بے ذنب فاستغفر اللہ او عائشہ او عائشہ ان کن تے بریات الفسا یبرئ کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریاتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے المم تے بے ذنبن اگر انسان اور دے ناطے نال گناہ ہو گئے تا فاستغفر اللہ اللہ کڑ معافی چا مانگ
معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھدا جو جان ذات جو اللہ دی فاستغفر اللہ کڑ معافی چ منگئی جیرے ویلے بندہ اپنے گناہ دے عزت طرف بے ذنبی جیرے انسان اپنے گناہ دے اعتراف اللہ دے سامنے چ کریندے ثم تاب ود توبہ چ کریندے تاب اللہ والے اللہ وی اوندے متوجہ ہو ویندے اگر تیرے کول بیر فرض والمحال انسان ہون دے ناتے نال جرم ہو وی گئے عائشہ مہربانی کر اللہ کڑ معافی چ منگ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندین پہلے میں روندی بیٹھی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ کہل آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھا اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہ یہ لفظ آکھنا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھا عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی امی جیرے یہ الفاظ میں سنے نا میرے آنسو ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمیندن واللہ ما قول لرسول اللہ اللہ دی قسم میں کیا کھا اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نئی مشورے ودے کریندن اللہ دے پاک پہ مرض رتمی عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریت فسیبرئک اللہ و ان کنت الممت بذنب فاستغفر اللہ و ان العبد اذا اعترف بذنبه ثم تاب تاب اللہ علیہ اللہ دے رسول آدن حضرت امی عائشہ فرمیندی میں روندی اللہ دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جرے ویلے ایو کو جا دین ان کن تے بریات فسا یو بریو کلا و ان کن تے المم تے بے ذنب فاستغفر اللہ او عائشہ او عائشہ ان کن تے بریات فسا یو بریو کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے المم تے بے زمبن اگر انسان اور دے ناتے نال گناہ ہو گئے تا فاستغفر اللہ اللہ کڑ معافی چا مانگ معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھدا جو جان ذات جو اللہ دی فاستغفر اللہ اللہ کڑ معافی چا منگئی جیرے ویلے بندہ اپنے گناہ دے عزت طرف بے ذنبی جیرے انسان اپنے گناہ دے اعتراف اللہ دے سامنے چا کریں دے ثم تاب ود توبہ چا کریں دے تاب اللہ والے اللہ وی اوندے متوجہ ہو ویندے اگر تیرے کول بیر فرض والمحال انسان ہون دے ناتے نال جرم ہو وی گئے عائشہ مہربانی کر اللہ کڑ معافی چا منگ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندین پہلے میں روندی بیٹھی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ کہل آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھا اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہ یہ لفظ آکھنا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھا عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی امی جیرے یہ الفاظ میں سنے نا میرے آنسو ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمیندن واللہ ما قول لرسول اللہ اللہ دی قسم میں کیا کھا اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نئی مشورے ودے کریں دن اللہ دے پاک پہ مرض رتمی عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریتن فسا یبرئک اللہ
لا وَإِن كُنْتَ أَلْمَمْتَ بِذَنْبٍ فَاسْتَغْفِرِ اللَّهَ وَإِنَّ الْعَبْدَ إِذَا اعْتَرَفَ بِذَنْبِهِ ثُمَّ تَابَ تَابَ اللَّهُ عَلَيْهِ اللہ دے رسول آدن حضرت میاں شفر میں دیا میں رو دی اللہ دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جرے ولے ایو کو جا دن ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا و ان کن تے علمم تے بے زمبن فستا فر اللہ او ایشا ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریاتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے علمم تے بے زمبن اگر انسان اور دینا تے نال گناہ ہو گئے تا فاستا فیر اللہ اللہ کڑ معافی چا مانگ معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھدا جو جان ذات جو اللہ دی فاستا فیر اللہ کڑ معافی چا مانگ جیرے ویلے بندہ اپنے گناہ دے ازا طرف بے زمبی جیرے انسان اپنے گناہ دے اطراف اللہ دے سامنے چا کریں دے سمہ تابا ود توبہ چا کریں دے تاب اللہ والے اللہ بھی اندو متوجہ ہو بین دے اگر تیرے کول بیر فرض والمحال انسان ہون دے نا تے نال جرم ہو بھی گئے ایشا مہربانی کر اللہ کڑ معافی چا مانگ حضرت امی ایشا صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرمین دین پہلے میں رون دی بیٹی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ آکے آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھاں اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہیں یہ لفظ آکھینا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھاں عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدھے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی آمی جرے یہ الفاظ میں سنے نا میرے آنسوں ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمین دن واللہ ما قول لے رسول اللہ اللہ دی قسم میں کیا کھا اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نئی مشورے ودے کریں دن اللہ دے پاک پہ مرض رتمی عائشہ دے نال ون کے بائے وین دن آدن یا عائشہ ان کن تے بریت فسا یو بریو کلا و ان کن تے علمم تے بے زمبل فستا غفر اللہ و ان العبد اذا طرف بے زمبی ثم تاب تاب اللہ علیہ اللہ دے رسول آدن حضرت میاں شفر میں دیا میں رو دی اللہ دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جرے ولے ایو کو جا دن ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا و ان کن تے علمم تے بے زمبن فستا فر اللہ او ایشا ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریاتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے علمم تے بے زمبن اگر انسان اور دینا تے نال گناہ ہو گئے تا فاستا فیر اللہ اللہ کڑ معافی چا مانگ
معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھدا جو جان ذات جو اللہ دی فاستغفر اللہ اللہ کڑ معافی چا منگے جرے ویلے بندہ اپنے گناہ دے اذا طرف بے ذنبی جرے انسان اپنے گناہ دے اعتراف اللہ دے سامنے چا کریں دے ثم تاب ود توبہ چا کریں دے تاب اللہ والے اللہ وی اوندو متوجہ ہو ویندے اگر تیرے کول بیر فرض والمحال انسان ہون دے ناتے نال جرم ہو وی گئے عائشہ مہربانی کر اللہ کڑ معافی چا منگ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندین پہلے میں روندی بیٹھی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ کہل آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھا اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہ یہ لفظ آکھنا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھا عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی امی جرے یہ الفاظ میں سنے نا میرے آنسو ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمیندن واللہ ما قول لرسول اللہ اللہ دی قسم میں کیا کھا اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نئی مشورے ودے کریندن اللہ دے پاک پہ مرض رت می عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریت فسیبرئک اللہ و ان کنت الممت بذنب فاستغفر اللہ و ان العبد اذا اعترف بذنبه ثم تاب تاب اللہ علیہ اللہ دے رسول آدن حضرت امی عائشہ فرمیندی میں روندی اللہ دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جرے ویلے ایو کو جا دین ان کن تے بریات فسا یو بریو کلا و ان کن تے المم تے بے ذنب فاستغفر اللہ او عائشہ او عائشہ ان کن تے بریات فسا یو بریو کلا کون آدھا بیٹھے امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او عائشہ ان کل تے بریتن فاسا یو برنیو کلا او عائشہ اگر تو بری ہیں تا اللہ تے کو ضرور بری کرے سی و ان کل تے المم تے بے زمبن اگر انسان اور دے ناتے نال گناہ ہو گئے تا فاستغفر اللہ اللہ کڑ معافی چا مانگ معلوم ہویا پیغمبر کو معلوم نہیں اے پیغمبر کو فتا نہیں پڑھدا جو جان ذات جو اللہ دی فاستغفر اللہ اللہ کڑ معافی چا مانگ جرے ویلے بندہ اپنے گناہ دے اذا طرف بے ذنبی جرے انسان اپنے گناہ دے اعتراف اللہ دے سامنے چا کریں دے ثم تاب ود توبہ چا کریں دے تاب اللہ والے اللہ وی اوندو متوجہ ہو ویندے اگر تیرے کول بیر فرض والمحال انسان ہون دے ناتے نال جرم ہو وی گئے عائشہ مہربانی کر اللہ کڑ معافی چا منگ حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندین پہلے میں روندی بیٹھی آمی تیرے اللہ دے رسول یہ لفظ کہل آکاش کے بیا کوئی ہوندا آکھے جو اللہ دے رسول ہیں میں اڑ کے آکھا اپنے محبوب کو یہ اللہ دے رسول کن ہٹ کے کہ یہ لفظ آکھنا کہ اگر جرم دار ہیں تو معافی چا منگوت میں دیکھا عائشہ اودے نال حالت کے کریں دیا اللہ دے رسول جو آدے بیٹھے ہیں پہلے تو میں روندی بیٹھی امی جرے یہ الفاظ میں سنے نا میرے آنسو ختم ہو گئے میں منہ کیتے اپنے ابا جان دو عجیبی او میرے ابا جان جواب دے اللہ دے رسول کو حضرت ابو بکر صدیق فرمیندن واللہ ما قول لرسول اللہ اللہ دی قسم میں کیا کھا اللہ دے رسول کو میں کو کیا علم ہے وقت میں اپنی اما جان تو منہ کیتے اما جان تو جواب دے اللہ دی ضرورت نئی مشورے ودے کریندن اللہ دے پاک پہ مرض رت می عائشہ دے نال ون کے بائے ویندن ادن یا عائشہ ان کنت بریت فسیبرئک اللہ
اللہ وَإِن كُنْتَ عَلَمْتَ بِذَنْبٍ فَاسْتَغْفِرِ اللَّهَ وَإِنَّ الْعَبْدَ إِذَا اعْتَرَفَ بِذَنْبِهِ ثُمَّ تَابَ تَابَ اللَّهُ عَلَيْهِ اللہ دے رسول آدن حضرت میاں شفر میں دی میں رو دی اللہ دے اندر اللہ دے رسول میرے نال آ باندن جرے ویلے ایو کو جا دین ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا و ان کن تے المم تے بے زمب فستا فر اللہ او ایشا ان کن تے بریاتن فسا یو بر ریو کلا کون آدھا ویچھ امام الانبیاء حضرت محمد رسول اللہ اللہ نے سمجھاونا ہے جرا خود مجبور ہوئے او کہیں دی ضرورت پوری کر سکدا نہیں او ایسا ان کل تے بریاتن فاسا یو بر